اکبر کہندے نے بسم اللہ اللہ اکبر وللہ الحمد بسم اللہ اللہ اکبر وللہ الحمد انج چمدے نے ہتھاں اپنیاں نو یا کہ چھڑی انج کر کے چم لیندے نے میں کہ یاد رکھ لے حجر اسود وال منہ کر کے انج بسم اللہ اللہ اکبر وللہ الحمد کہہ کے ہاتھ چمن والیا کعبے دے سین وچ کھلو کے ایڈی دوروں ہاتھ کر کے ہاتھ چمن والیا جے چمن نال اوتھے مشرک نہیں ہویا ایتھے نبی پاک امام الانبیاء دا نام محمد چم کے بھی بندہ مشرک نہیں ہوندا اوتھے پتھر نو انج سلامی کر کے کہنا ہے بسم اللہ اللہ اکبر وللہ الحمد انج چم کے اکھاں تے لانا ہے تے تیرا ایمان پورے دا پورا کوئی توحید نو فرق نہیں آندا رب دی توحید بھی مکمل تے اکمل تے جے رب دے یار ختم نبوت دا تاجدار امام الانبیاء دی محبت وچ یا رب دے یار دی محبت وچ جھوم کے نام محمد چم کے اکھاں تے لا کے صلی اللہ علیہ وسلم پڑھیں تے پھر بھی رب دی توحید نو کچھ ہوندا اللہ اکبر عقیدے دی بات ہے تو میں عرض کیتا ہے کعبے وال ویکھیے تے اللہ گناہ مٹا دیندا ہے گناہ ختم ہو جاندے نے کعبے وال پہلی نظر پوے جڑی دعا منگو قبول کردا ہے رب حجر اسود نو چومیے تے گناہ معاف ہوندے نے رب دی وی چاہت ہے یا میرے یار دے روزے تے جان والیا پہلے اپنے گناہ جرم خطاواں گناہاں نو ایتھوں سارے ختم کرا کے جا تاکہ ہن تو میرے یار دے آستانے دے جانا ہے میرے محبوب دی بارگاہ وچ جانا ہے اس واسطے اس مقام تے اپنی پاکی مکمل طور تے حاصل کر لے ادھر حجر اسود ادھر مزاب رحمت کعبۃ اللہ دا پرنالا اللہ کرے اس مقام تے ہوئے تے ادھر بارش برسدی ہوے بارش برستی ہوئے مزاب رحمت دے تھلے ہوئیے تے بارش دے قطرات اس جناب کعبے دی چھت تو رڑدا پانی آ کے اتے پوے تے موجاں لگ جان آکھیے رحمت دے چھٹے ساڑے تے پہ گئے نے اللہ اکبر اللہ کیوں کسے کہنے والے اسے واسطے کیا ہے کہنے والے ترجمہ کرتا اونچیاں شاناں نے رب دے کر دیاں اونچیاں شاناں نے اے رب دے یا اللہ جڑا پڑے مکہ المکرمہ کعبے نو ویکھ کے اوتھے جا کے آکھنا نصیب کر دے اونچیاں شاناں نے اے رب دے ہاں ہاں جڑے نہیں بول دے دل انہاں دا کوئی نہیں جے کردا کعبہ ویکھن دے اونچیاں شاناں نے اے رب دے کر دیاں اونچیاں شاناں نے اے رب دے کر دیاں رحمتاں جیتے نے ہر دم وردیاں رحمتاں جیتے نے وردیاں رحمتاں جتے نے ہر دم وردیاں اے نہ کیوں کہ شعر ہی پڑھ چھڑے آؤ حدیث سنو امام الانبیاء علیہ السلام نے فرمایا تفسیر عزیزی پڑھ کے ویکھو شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ آپ نے نقل فرمایا ہے تفسیر عزیزی دے اندر جلد 2 صفحہ نمبر 309 دے اتے فرمایا امام الانبیاء علیہ السلام نے کہ ہر روز کعبۃ اللہ اتے 120 رحمتہ نازل ہوندی ہے سبحان اللہ بڑی وزنی بات سنائیے کنیاں رحمتاں ہوندیاں نازل رحمت ایک بھی بڑی ہے رحمت ایک ہی بڑی ہے کعبے دے اتے 24 گھنٹیاں وچ 100 تے 20 رحمتاں نازل ہوندیاں او ملدیاں کنہاں نوں نے حصے کنہاں وچ آندیاں نے نبیاں دے تاجدار امام الانبیاء نے فرمایا پڑھو تفسیر عزیزی شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ نقل کر دینے جلد 2 صفحہ 309 دے اتے
عزیزہ نے گرامی امام الانبیاء کریمہ کا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہر روز کعبۃ اللہ دے اوتے 120 رحمتاں اللہ نازل کردا ہے تے 120 رحمتاں ہر روز کعبۃ اللہ تے نازل ہوندیاں نے رب العالمین 60 رحمتاں انہاں نوں عطا کردا ہے جڑے کعبۃ اللہ دا طواف کردے نے جڑے کعبۃ اللہ دا طواف کر دے نے یا اللہ تیرے محبوب کریم علیہ السلام دا وسیلہ دے کے کہنے مراں اتنی دیر تک موت نہ آوے جد تک کعبہ دے طواف نصیب نہ فرما دے تاکہ ساڈے جے گناہگار بھی 60 رحمتاں دے حقدار بن جان نبیاں دے سلطان امام الانبیاء نے فرمایا 60 رحمتاں انہاں نوں ملدیاں نے جڑے اس گھر دا طواف کردے نے طواف کردیاں زباناں تے تلبیہ اللہم لبیک لبیک لا شریک لک لبیک اس مقام تے کیسا منظر ہے افغانی بھی پڑھدا ہے پاکستانی بھی پڑھدا ہے انڈین بھی پڑھدا ہے امریکن بھی پڑھدا ہے جڑے ملک چوں آن والا بنگالی ہندوستانی سارے یہی پڑھتے نے اللہم لبیک لبیک لا شریک لک لبیک جدو تلبیہ پڑھیا جا رہے ہے نال طواف کیتا جا رہا ہے رب العالمین 60 رحمتاں انہاں دے حصے وچ پا چھڑدا ہے 60 رحمتاں اللہ انہاں نوں عطا کردا ہے او مسلمان بھائیو امام الانبیاء کریمہ کا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر 40 رحمتاں اللہ انہاں خوش نصیباں نوں دیندا ہے جڑے کعبۃ اللہ دے ویڑے وچ کھلو کے اللہ دی بارگاہ وچ نماز ادا کردے نے کعبے دے سین وچ کھلو کے اللہ اکبر کہندے نے تے نماز پڑھ دے نے اللہ کریم 40 رحمتاں انہاں نوں دیندا ہے کنیاں ہو گئیاں بولو کنیاں ہو گئیاں 100 رحمتاں تے جڑے طواف کردے ہیں نماز پڑھ دے نے کہ نہیں بولو جڑے طواف کردے نے وہ یقیناً نماز بھی پڑھ دے نے وہ جڑا 13 لاکھ لا کے گیا ہے ہون 13 لاکھ لا کے اتھے گیا ہے وہ نمازاں نہ پڑھے گا پڑھنی پائے گی نماز ضروری ہے ایتھے ہوئے پھر بھی نماز پڑھنی ضروری ہے اتھے ہوئے پھر بھی نماز پڑھنی 100 رحمتاں رب العالمین ایسے بندے نو عطا کر رہا ہے امام الانبیاء دا صدقہ انعام ہے اس امت دے اوتے پیچھے 20 رحمتاں بچیاں یا سیدی یا رسول اللہ مدینے دیا تاجدار یہ 20 رحمتاں اللہ کنہاں نو عطا کردا ہے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا 60 رحمتاں تے طواف کرن والے نو مل گئیاں 40 رحمتاں نماز پڑھن والے نو جڑا سینے کعبہ چ نماز پڑھے اونوں مل گئیاں ہن 20 رحمتاں اللہ اونوں دیندا ہے جڑا کچھ بھی نہ کرے انج کعبے وال چپ کر کے ویکھدا ہی رہے کعبے وال ویکھدا ہی رہے کعبے وال ویندا ہی رہے اونچیاں شاناں نے اے رب دے کر دیاں اونچیاں شاناں یا اللہ وخا انہاں نوں جڑے پڑھن اونچیاں شاناں نے اے رب دے کر دیاں اونچیاں شاناں نے اے رب دے کر دیاں رحمتاں جیتے نے ہر دم وردیاں رحمتاں جیتے نے ہر دم وردیاں رحمتاں جتے نے ہر دم اور جرم مک جان دے نظم زم پیتیاں اے جرم مک جان دے نظم زم پڑھو پڑھو بولو سارے جرم مک جان دے نظم زم اے زم زم پیتیاں کعبۃ اللہ دی زیارت کیتیاں
ہاں کعبۃ اللہ دی ہاں کعبۃ اللہ دی زیارت گناہ سارے مکدے نے مٹدے نے امام الانبیاء نے فرمایا پہلی نظر جدو پیندی بندے دی کعبے اتے انج اللہ گناہ معاف کردا ہے جویں ماں دے پیڑ چوں پیدا ہون والا بچہ ہر گناہ تو پاک ہوندا اللہ انج گناہ معاف کردا ہے کوئی گناہ رہندا ہی نہیں باقی جڑا کعبے نو ویکھے کعبۃ اللہ دی زیارت دیاں جرم مک جاندے زمزم ایک کعبے دا فیضان ہے بولو ایک کیندا فیضان ہے اتنا عظمت والا گھر ہے تے یا اللہ تو کعبے دی وجہ تو قسم اٹھائیے لا اقسم بہذا البلد فرمایا نہیں اس واسطے قسم نہیں اٹھائی وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ قسم تاں اٹھائیے رب دا یار ختم نبوت دا تاجدار مکے دیاں گلیاں چ پھردا رہیا سونیا مکے رہے تے مکے دی قسم ہے اگر مدینے آ جاویں تے مدینے دی قسم ہے شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرما دے نے جد تک امام الانبیاء مکہ شریف رہے تے مکہ شریف افضل سی جدو امام الانبیاء مدینہ پاک آ گئے پھر مدینہ پاک افضل ہو گیا کیوں سرکار جدو ہجرت فرما کے آیا نا ہجرت فرما کے تو دعا منگی یا اللہ میں اس شہر نو چھڑ کے اس شہر نو چھڑ کے جا رہا ہاں جڑا شہر پوری کائنات وچوں مینوں سب نالوں پیارا لگدا سی تے اللہ مینوں او شہر چ آباد کریں جڑے شہر جڑا تیری نگاہ قدرت دی اندر ساری کائنات نالوں زیادہ پسند ہوے ہن سنو مکے چ ایک نیکی کریے تے کنیاں نیکیاں نے 1 لاکھ نیکی بولو کنیاں نیکیاں نے یہ میں نہیں آکھیا یہ مصطفیٰ جان رحمت دی حدیث ہے جنہیں انج آکھیا انہوں حدیث پڑھن دا ثواب مل جائے گا ایک نیکی مکے چ رہ کے کریے کنیاں نیکیاں 1 لاکھ تے ایک گناہ ہو جائے تے کنے گناہ 1 لاکھ ہی گناہ ہے گناہ تو رکنا چاہیے نیکی کرنی چاہیے مکے دی سرزمین ہوے تاں ویسے ایتھے بھی انج کریے تے اللہ راضی ہوندا ہے گناہ تو بچو نیکی کرو اوتھے جا کے تے بالخصوص ہے نا ایک نیکی کرو ایتھے تے کنیاں نیکیاں ملدیاں نے 10 کنیاں ایتھے ایک نیکی کریے تے 10 نیکیاں اوتھے ایک نیکی کریے تے 1 لاکھ نیکی کس وجہ نال کعبہ شریف دی عزت اللہ بہانا چاہتا ہے کائنات والے کہ ایتھے میرا حرمت والا گھر موجود ہے ایک نماز پڑھیے 1 لاکھ نماز دا ثواب ایک روزہ رکھیے 1 لاکھ روزے دا ثواب ایک نیکی کریے 1 لاکھ نیکی دا ثواب ایک نفل پڑھیے 1 لاکھ نفل دا ثواب ایک گناہ کریے تے 1 لاکھ گناہ کھاتے چ لکھیا جاندا ہے اے مکہ مکے چلے جائیے نا جلال نظر آندا ہے جلال بندہ آندا ہے پتہ نہیں ہے مینوں کٹ نہ دے مینوں مار نہ دے اور اوتھے بڑے حبشی تے بڑے عجیب جدو طواف کریدا کوئی ادھروں ماردا کوئی نہیں کدھروں ماردا بڑا عجیب جہا ماحول ہوندا ہے اوتھے جلال ہے خدا دی خدائی دے بادشاہ دے قدماں چ آ جاؤ ایتھے جلال نہیں ایتھے جمال ہے ایتھے جلال نہیں ایتھے جمال ہے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے قدماں وچ آ جاؤ رب کعبہ دی قسم ایتھے جلال نہیں ایتھے جمال ہے کیوں اوتھے مکے وچ صرف کعبہ جے تے جڑا مصطفیٰ دا روضہ ہے کعبے دا بھی کعبہ ہے حجر اسود اپنا مزاب رحمت ہے نا کعبے دا پرنالا اے دا اشارہ بھلا کیڑے پاسے آ اے دا اشارہ سیدھا مصطفیٰ جان رحمت دے روزے والے اینو عاشقاں نے آکھیا ہے کعبے دا ہاتھ ہے اشارہ کر رہا ہے ایتھے طواف کرنے والے ہو صفا مروہ دی سعی کرنے والے ہو ایتھے حجر اسود نو چومن والے ہو ایتھے ارکان حج عمرہ ادا کرنے والے ہو رب نے تاں قبول کرنا جی ہن اے اشارہ جے مدینہ پاک وال حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو یہ تاں حج عمرہ قبول ہونا ہے مدینے دے تاجدار دی بارگاہ وچ جاؤ خدا دی خدائی دے مصطفیٰ جان رحمت دی پاک بارگاہ جاؤ گے تے پر یاد رکھو
کسے کیا خوب ترجمہ نہیں کر دیتی ادھر مکہ مکرمہ دی اندر جلال ہے، ادھر ہی حبیب خدا امام الانبیاء دے شہر مدینہ میں تر جو تے جمال ہے، محبت والے نظر آندے نے، نرم مزاج لوگ نظر آندے نے، مکے وچ سخت لوگ نے، مدینہ پاک وچ نرم لوگ نے، مدینہ پاک وچ پیار والے نے، محبت والے نے، ہر ایک محبت دے بازو پھیلاندا ہے۔ اللہ اکبر کیوں؟ کعبے دا دیوارا کی آنکھاں روزے دا نظارہ کی آنکھاں روزے دا نظارہ کہاں ایتھے درد سنائے جان دے نے، ایتھے کعبے دے وچ ایتھے درد سنائے جان دے نے، اوتھے درد ونڈائے جان دے نے، اوتھے درد ونڈائے جان دینے، اوتھے درد ونڈائے۔ امام الانبیاء علیہ السلام دی پاک بارگاہ بندہ مدینہ شریف آ جاوے انجی ہوندہ ہے میں بڑے سکون والی جگہ تے آ گیا ہوں، اور جنوں بھی پوچھو رب دی قسم کعبۃ اللہ ویکھ کے جڑا مدینہ مصطفیٰ ویکھ کے آیا حضور دے قدمہ چ حاضری دے کے آیا ہے، انہوں پوچھو آکھے گا یار مکہ المکرمہ بڑا حال ہے، رب دے گھر دی بڑی عظمت ہے، بڑی شان ہے، کیا بات ہے؟ تے پھر نال ہی پلٹا پا کے پتہ کیا ہے مکہ تے بڑا ہی حال ہے پر مدینے دی شان جا تے ہے ہی کائنات چ کوئی نہیں۔ حضور دے مدینے دی عظمت تے کیا ہی بات ہے، مدینہ المنورہ تے کیا ہی شان ہے، ہر وقت اس مقام تے نور دی برسات برستی رہندی ہے۔ سنو حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ میزبان مصطفیٰ، مسند امام احمد دے اندر روایت موجود ہے، دیگر کتاباں اندر ہے۔ حضرت ابو ایوب انصاری مروان دا دور سی، جناب ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ حضور دے روضہ پاک تے آ کے نا قدمین مصطفیٰ وال آ جڑا اللہ دے ولیاں اللہ دے پیاریاں دیاں قبراں نو چومنا ہے اج دا رواج نہیں، لوکاں تے آکھے نا رواج بنا لیا سنیاں بنا لیا، میں کہا چل تیری گل اے بھی من لینے ہاں، تیری زبان تو پتہ لگ گیا ویسے تے ساڈا عقیدہ بھی ہے، تیری زبان تیری بولی تو پتہ لگ گیا حضرت ابو ایوب انصاری بھی پکے سنی سن۔ کیوں؟ جناب ابو ایوب انصاری مسند امام احمد بن حنبل دے اندر یہ روایت موجود ہے، دیگر کتب دے اندر ہے، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ میزبان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ نا حضور دے روضہ پاک تے آئے، کتھے آئے سرکار دے؟ بولو بولو کتھے آئے حضور دے روضہ پاک تے آئے نا، تے آگے پلے کی کیتا ہے سرکار دے قدمہ پاکاں دے وچ اپنا سر رکھ لیا، حضور دی تربت مبارک روضہ اقدس قبر شریف تے انج کر کے نا اپنا اے لب اتے رکھ لے، سر رکھ لیا۔ مروان آیا، مروان نے آگے نا اے پیچھے پکڑ کے کھچیا، کہنے لگا اے کی کر رہے ہیں؟ آپ نے فرمایا اے لائنا تو کی سمجھیا ہے میں کسے پتھر دے کو لایا ہوں، میں تے اپنے محمد عربی دے قدمہ میں حاضر ہویا، میں تے اپنے مصطفیٰ دی بارگاہ دے وچ اپنی التجا پیش کرنا پیا ماں، میں تے اپنے نبی امام الانبیاء دی بارگاہ دے اندر استغاثہ پیش کرنا پیا ہوں، کیونکہ میرے نبی امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا جدو نا اہل لوگ حکمران ہو جان ادو رویا کرو، میں اپنے نبی دی بارگاہ دے اندر استغاثہ پیش پیا کرنا آنا پیا سونیا اے مروان جیا لائن ساڑھے اتے مسلط ہو گیا وے، ان نگاہ کرم فرما دے کرم کی ایک نظر مجھ پر خدا را للہ کرم کی ایک نظر مجھ پر خدا را للہ ہو تمہارا میں تمہارا